امی جی۔ ہاں جی بیٹے۔ امی، تہاڈے بہت سارے دھیاں پتر آ جنہاں دے اولاد کوئی نہیں جی۔ ہاں جی۔ کسے نوں 10 سال ہو گئے شادی نوں، کسے نوں 5 سال ہو گئے، بڑے پریشان آ جی۔ ہاں جی۔ تے اوہ کہندے ماں جی نوں کہو کہ ساڈے واسطے دعا کرن کہ اللہ تعالیٰ سانوں اولاد دے دیوے جی۔ آمین۔ اللہ تعالیٰ، لے پت، میں دعا منگ دیندی آں، منظور اللہ نے کرنی آ۔ کھنی کیہدے مونہوں نکلنا، اللہ نے قبول کر لینی۔ جی امی جی۔ کہ جس ویلے میں دعا منگاں، تسی آمین ضرور کہیو۔ جی امی جی، ٹھیک ہے جی۔ تے ایہہ ویڈیو ہورناں نوں وی، بے اولادیاں نوں، ساریاں نوں بھیجنی۔ ٹھیک ہے امی جی، ٹھیک ہے جی۔ یا رب تیری وچ درگاہ دے میری عرض دعائیں۔ آمین۔ دے اولاد جناب اپنی تھی بے اولادیاں تائیں۔ آمین۔ کی پرواہ خزانے تیرے، توں ہیں سب دا والی۔ آمین۔ اس دی گودی نوں رنگ لا دے، جیہدی گودی خالی۔ آمین۔ پاواں ٹھنڈاں جناب اپنی تھی جیہڑے تپدے سینے۔ آمین۔ تپدے رہن نہ بے اولادے اُپر اس زمینے۔ آمین۔ بے ثمراں نوں پھل توں لاویں، کر دے ڈاہلیاں ہریاں۔ آمین۔ سکیاں ہوئیاں ویلاں جیہڑیاں سوہنیا کر دے ہریاں۔ آمین۔ سکیاں ندیاں نیر چلاویں، رحمت دے رنگ لاویں۔ آمین۔ ستے بخت جنہاں دے یا رب کر کے فضل جگاویں۔ آمین۔ ہے برباد جو بعد اولادوں، آباد کر اوہ خانے۔ آمین۔ خالی موڑ دعا نہ میری، لاویں تیر نشانے۔ آمین۔ جے بے اثر دعا میری دا، فضل بے اثر نہ تیرا۔ آمین۔ جے سوہنیا توں عرض نہ سنے، ہور سنے گا کیہڑا؟ آمین۔ یا میریا مالک، سوہنیا سوہنیا اللہ، مینوں بہت پریشانی آؤندی اے۔ میرے بچے، میریاں بچیاں اولاد منگدیاں، توں ایہناں دیاں جھولیاں رحمت دے نال بچے بچیاں نال بھر دے۔ آمین۔